نعمان نو اے توفیق دیتی ہے، اے دنیا تے بھی قرآن پیا پڑھدا وے، جنت وچ بھی قرآن پیا پڑھدا ہے۔ اپنی ماں دی خدمت دے بدلے اللہ نے ماں دی خدمت دا صلہ عطا کیتا ہے۔ ماں دی خدمت کر کے جان والا، ماں نال محبت رکھن والا، ماں نال حسن سلوک نال پیش آن والا، سونیا اے تیرا غلام حضرت حارثہ بن نعمان نے ماں دی خدمت دا بدلہ اللہ جنت وچ قرآن پڑھن دی توفیق عطا پیا کردا ہے۔ جنت وچ قرآن پڑھیا جا رہے ہیں۔ میں دیں زندگیاں وچوں ماں اور باپ دی محبت، حسن سلوک اور ماں اور باپ دی خدمت نظر آوے گی۔ جدو انہاں خدمت کیتی ہے تے پھر اللہ رب العالمین نے اے عروج ولایت عطا فرمایا ہے۔ آؤ ماں باپ دی خدمت لوگ کر دینے، اللہ توفیق دے وے ماں دی خدمت کرن، ماں باپ دے نال حسن سلوک نال پیش آن۔ لیکن یہ زمانہ بڑا خطرناک ہے، یہ دور بڑا خطرناک ہے۔ اس دور دے رنگ بدل گئے نے۔ مشکات المصابی دے اندر حدیث پاک ہے، اس حدیث پاک دی راویہ تہاڈی تے میری ماں حضرت ام المومنین سیدہ عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہا نے۔ اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ روایت کر دیاں نے کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک دن آرام فرمانے تے حضور نو معراج ایک کوئی ہے جڑی جسمانی معراج ہے، روحانی معراجاں نبی کریم علیہ السلام نو کئی ہویاں نے، بلکہ تعداد تقریباً 33 تک ہے کہ 33 معراجاں رسول اللہ علیہ السلام نو روحانی ہویاں خواب دی حالت وچ۔ مشکات المصابی دے اندر ہے، اماں جی سیدہ عائشہ پاک رضی اللہ عنہ فرما دیاں نے تو آٹے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے رشاد فرمایا فَإِذَا سَمِعْتُ فِيهَا قِرَاءَةُ الْقُرْآنِ، میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا میں سنیا میں میرا ایک غلام جنت وچ اللہ دا قرآن پیا پڑھدا ہے، اللہ دے قرآن دی تلاوت جنت دے وچ پیا کردا وے، جنت چ قرآن دی تلاوت ہو رہی ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، نبی کریم امام الانبیاء علیہ السلام اپنی مسند گاہ تے تشریف لے آئے نے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز ادا کی تھی، صحابہ نو جماعت میرے نبی نے کروائی ہے، سارے صحابہ بیٹھے نے۔ امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا صحابہ سنو، اے مازاغ دے کاجل والیا ودوحا دے چرے والیا سونیا بیان فرماؤ۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام دے لبے یوہا ہلے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا فَإِذَا سَمِعْتُ فِيهَا قِرَاءَةُ الْقُرْآنِ، میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا فَإِذَا سَمِعْتُ فِيهَا قِرَاءَةُ الْقُرْآنِ، میرے آقا فرما دینے صحابہ اج میں جنت دے وچوں اپنے ایک غلام دے قرآن دی تلاوت دی آواز سندا پیا سا۔ تلاوت قرآن، اللہ یا رسول یا زندہ باد زندہ باد زندہ۔ میں آج سنے ہیں تلاوت قرآن کتھوں؟ جنت دے وچوں۔ حضور مدینہ شریف جتھے آج میرے مصطفیٰ دا روضہ ہے، جتھے آج سرکار دا مبارک گھر ہے، جتھے آج محمدینے دے تاجدار امام الانبیاء آرام فرمانے 70,000 فرشتہ سویرے آندا ہے، 70,000 شامی آندا ہے، ایک واری جڑا آج دوبارہ قیامت تک دی واری نہیں ہوندی۔ تے پڑھ دے کی نے مصطفیٰ دی ذات تے درود و سلام، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ روضہ نبوی جتھے امام الانبیاء کریمہ علیہ السلام دا مبارک روضہ پاک ہے، ماں جی سیدہ طیبہ طاہرہ
سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا دا مبارک گھر میرے آقا امام الانبیاء آرام پہ کر دینے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرما رہے نے صحابہ اج میں سنیا جنت دے وچوں میں ویکھیا جنت دے وچ میرا ایک غلام ہے جڑا قرآن پیا پڑھدا وے۔ میں جبریل امین نو پوچھیا اے جبریل اے تے دس میرا غلام ہے قرآن پڑھن والا جاننا ہے قرآن کیوں ایتھے پڑھدا پیا وے؟ عرض کیتی مازاغ دے کاجل والیا اے مدینے دیا تاجدارا اے تواڈا غلام ہے جدا نام ہے حضرت حارثہ بن نعمان انہاں دا نام ہے۔ مدینے والیا اے جنت وچ قرآن اس وجہ نال پہ پڑھ دے نے اللہ نے شان عطا اس واسطے کیتی ہے عظمت عطا اس واسطے فرمائی ہے۔ مدینے دیا لاڑیا لوگ اپنیاں ماما نال محبت کر دے نے اپنیاں ماما دی خدمت کر دے نے پر سونیا تیرے اس غلام دی عظمتی بڑی جدا ہے سونیا دی محبت ہی وکھری ہے۔ مدینے دیا لاڑیا جدو تواڈے پیچھے نماز پڑھن واسطے آن لگدا ہے سونیا فجر ہووے پھر بھی ماں دی خدمت کر کے آوندا ہے ظہر دا ویلا ہووے پھر بھی ماں دی خدمت کر کے آوندا ہے عصر دی پڑھن آوے پھر بھی ماں دی خدمت کر کے آوندا ہے سونیا مغرب دی پڑھن آوے پھر بھی ماں دی خدمت کر کے آوندا ہے عشاء دی پڑھن آوے پھر بھی ماں دی خدمت کر کے آوندا ہے پنجاں نمازاں نال اپنی ماں دی خدمت کردا ہے۔ جبریل آندے نے سونیا اے شان تاں عطا کیتی ہے اے مدینے دے لاڑیا تسی اپنے بستر مبارک تے آرام کرن لگے ہو سونے رب نے تانوں معراج عطا کیتی ہے تساں ویکھیا وے جنت دے وچ محل بھی ویکھے نے جنت دے وچ ہور غلام بھی ویکھے نے پر سونیا اس محل وچوں قرآن دی آواز اس واسطے آ رہی ہے تساں فرما رہے ہو فَإِذَا سَمِعْتُ فِيهَا قِرَاءَةُ الْقُرْآنِ اے تساں قرآن دی تلاوت دی آواز سنی ہے جنت دے وچوں سونیا اللہ نے حارثہ بن نعمان نو اے توفیق دیتی ہے اے دنیا تے بھی قرآن پیا پڑھدا وے جنت وچ بھی قرآن پیا پڑھدا ہے اپنی ماں دی خدمت دے بدلے اللہ نے ماں دی خدمت دا صلہ عطا کیتا ہے ماں دی خدمت کر کے جان والا ماں نال محبت رکھن والا ماں نال حسن سلوک نال پیش آن والا سونیا اے تیرا غلام حضرت حارثہ بن نعمان ماں دی خدمت دا بدلہ اللہ جنت وچ قرآن پڑھن دی توفیق عطا پیا کردا ہے جنت دے وچ قرآن پڑھیا جا رہے ہیں اللہ اکبر ماں اور باپ دی خدمت ماں اور باپ دے نال حسن سلوک نال پیش ہونا ماں اور باپ دے نال اچھا برتاؤ کرنا انسان نو کتھوں تک پہنچاندا ہے اور کتنے اعلیٰ مرتبیاں تے اللہ فائز فرما دیندا ہے جڑا بندہ چاہے کہ میری دنیا چ عزت ہوے دنیا چ قدر ہوے دنیا دے اندر میرا مقام بنے جنی بہتی ماں باپ دے نال محبت رکھے اور ماں باپ دا خیال کرے ماں باپ دے نال حسن سلوک نال پیش ہے ساڑھے اندر کی بیوی دے حق ہیں نے بلکہ حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر ایک تابعی رسول آئے ویکھو باپ دا کڈا اعلیٰ مقام جے تابعی رسول آئے آ کے عرض کر دینے اے ابو دردہ جی تسی حضور دے صحابی ہو سرکار دے غلام ہو حضور دے قریب بیٹھن والے چوں مینوں ایک مسئلہ تے دسو میں شادی کیتی ہے جیڑی میری دلہن ہے جیڑی میری بیوی ہے میری زوجہ ہے میں اپنی مرضی نال شادی نہیں کیتی میرے والد دی رضا سی دے اندر میرے باپ دی رضا دی بنا تے میں شادی کیتی ہے میرا باپ خوش سی کہ اس گھر میری شادی ہوئے تے میں کر لئی تے اے ابو دردہ جی تسی حضور دے صحابی ہو غلام رسول ہو ہن میرا باپ کہندا اینو طلاق دے تے کی کراں جناب ابو دردہ فرمان لگے جے میرے کو مسئلہ پوچھنا ہے نا تے میں فتویٰ او دینا وا جڑا پاک رسول دی زبان چوں نکلے میں اپنے اللہ گل نہیں کرتا میں او گل سنانا جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فیصلہ سنایا سی جی دسو جناب ابو دردہ رضی اللہ تعالیٰ نے فرما دے نے
کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا باپ آکھے نا بیوی نو طلاق دے دے تے دے دیو، یہ نہ پوچھو کہ دا گناہ کی ہے، دا قصور کی ہے، یہ عیب کی ہے، یہ نہ پوچھو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام مکہ شریف آئے، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام شکار تے گئے نے، جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے پوچھا تو یہ سنا کیسا وقت گزردا ہے، انہوں نے کہا جی کوئی حال نہیں۔ اچھا کوئی کھانا کھانا نو ملتا ہے کہ نہیں؟ وہ جی کدی کھا لیا تے کدی انج ہی سو گئے۔ اچھا پتر اسماعیل کدھر گیا جی؟ وہ کدھر شکار دے پیچھے دوڑیا ہے، کی کرنا سارا دن ویلے شکار کر کے آ جاندے، نہ شکری دے الفاظ بولے۔ جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان لگے پتر جدو میرا بیٹا اسماعیل آوے نا تے انہوں کمی گھر دی دہلیج بدل لے، گھر دی دہلیج بدل لئی۔ آپ آئے تے آپ نو خوشبو آ گئی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی، خوشبو آئی نبی پاک دے دادا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، خوشبو آئی نا تے فرمایا بیگم صاحبہ نو کہ دسو کوئی آئے سن مہمان؟ جی ایک بابا جی آئے سن تے انہاں مینوں جاندیاں اے پیغام دیتا ہے، آپ نے فرمایا چل تینوں تینے طلاقاں، تو فارغ ہے تینوں تینے طلاقاں۔ جناب ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے کہ والد کہہ دے وے کہ طلاق دے دے، اے نہ پوچھ کہ انہیں کیتا کی، فوری طلاق دے دے۔ والد دا ایڈا اعلیٰ درجہ جے، ایڈا اعلیٰ مقام ہے، کدی بھی باپ جڑا ہے اپنے پتر دا گھر اجاڑدا نہیں، یہ یاد رکھ لو، کدی نہیں اجاڑے گا والد اپنے اولاد دا گھر، کدی نہیں اجاڑے گا۔ وہ کوئی حکمتاں ہوندیاں نے، کچھ پردے ہوندے نے، وہ بندے نو جس ویلے وہ پردے ویکھدیاں وہ بندہ آپ ہی پر ہو جاندا انہی وقت تک۔ لیکن میں کنز المال شریف دے اندر پڑھیا ہے جیڑا بندہ اپنے والدین نال جویں کردا ہے نا او دی اولاد حضور نے فرمایا او دے تو بھی او دے نال بدتر سلوک کرے گی۔ وارث شاہ بدلے ملن گے کرنیاں پرنیاں دے، جیو جا کرو جیسا دیس بیسا بیس، جیو جا کرو گے اپنے والدین نال اوہو جی جزا تسی بھی پالو گے۔ اس واسطے بہتر ہے کہ اپنے ماں باپ دے نال اس نے سلوک نال پیش آیا جائے، محبت نال پیش آیا جائے۔ اے چھاپر چھپا کے انج کر کے لے جا کے بیوی واسطے فروٹ لے جانا تے باپ نو جناب والا ایک کیلا بھی نہ دینا، مر جائے تے ٹوکرے فروٹ دے کول رکھ دینے، کی فائدہ انہاں ٹوکریاں دا؟ پوری منڈی لیا کے کول رکھ کے تے ختم پڑھا لا، کوڈی پنیا مل نہیں ہو۔ پیو نو مجھاں والے کوڑوے چ پا چھڈیا جناب وہ کوٹھے چ، اوتھے مر گیا آکڑ گیا، بعد ٹل لا لا کے انہاں ہڈیاں سیدھیاں کیتیاں تے اتوں ایتھے لا دیتا جناب تھوڑا جہا مکھن ساڈا پیو تے گھیو کھاندا مریا ہے۔ خدا را یاد رکھ لو، ماں باپ دے نال ناراضگی، ماں باپ دے نال، ماں باپ نو منگن دا نہ پوے بھی ماں باپ کہے کہ مینوں اینے پیسیاں دی ضرورت ہے، اپنے آپ اپنے ماں باپ دی خدمت کر، انہاں دے خوراک دی، انہاں دے بیوی جڑی ہے نا اے روٹی نہ بھی پکا کے دے والدین نو تے اے مجرم نہیں، مسئلہ جے شرن بیوی اے والدین نو اپنے سس سورے دے کپڑے نہیں دھوندی تے او دے اوتے کوئی جرم نہیں لاگو، روٹی پکا کے نہیں دیندی تے کوئی او دے تے جرم نہیں، وہ کر دیے تے اللہ کو اجر پائے گی، جزا پائے گی، ثواب پائے گی۔ مگر انہوں رب رسول نے اے حکم نہیں دیتا، او حکم کدے واسطے آ؟ او تواڈے میرے واسطے آ، جڑی اولاد ہے او دے واسطے آ، جڑا پتر ہے او ماں پیو دی روٹی لے آوے، او ماں پیو دے لباس دا اہتمام کرے، او ماں باپ دے کپڑے دھوا کے دے، جس طرح بھی کرے، او ماں باپ دے سارے حقوق جڑے نے او اولاد دے ذمے نے۔ نو اگر کر دی سس سورے دا اضافی او دے واسطے کہ اضافی انہیں کر لیا، انہیں اللہ رسول کو جزا پاونی ہے، اللہ رسول انہوں اجر دے گا۔ مگر یاد رکھو کہ ماں نو ماں دی جگہ تے رکھو، بیوی نو بیوی دی جگہ تے رکھو، انہاں نو بھی کچھ نہ کچھ فروٹ کوئی نہ کچھ شے لے کے کھوا دیا کرو، انہاں دے ہاتھ اٹھن گے نا تے اللہ مہربان ہو جاندا ہے۔
اللہ مہربان ہو جاتا ہے۔ حضور نے فرمایا آخری بات ہے، سرکار نے فرمایا جڑا بندہ اپنے ماں باپ واسطے روز دعا کرے نا، حضور دی بارگاہ چ ایک بندہ آیا، سونیا میں چاہنا میری عمر چ بھی برکت آ جائے تے میرے رزق چ بھی برکت آوے۔ آقا نے فرمایا چاہنا روپیے بھی وادو لبن تے عمر بھی چنگی مل جائے؟ عرض کی تھی سونیا ہاں یہی چاہنا۔ کریم آقا نے فرمایا روز اپنے ماں پیو واسطے دعا منگیا کر، روزانہ دعا منگیا کر کہ یا اللہ میرے ماں باپ دی مغفرت فرما، میرے ماں باپ دی زندگی چ برکت فرما۔ اے دو جملے ہر روز جڑا بندہ کہے، نہ او دے رزق چ کمی آندی ہے، نہ او دی عمر چ کمی آئے گی۔ اللہ تعالیٰ کریم آقا علیہ السلام دا صدقہ سانو ماں باپ دے نال حسن سلوک نال پیش آن دی توفیق عطا فرمائے، آمین۔